اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستو اج ایک نویں میلے دے نال تھوڑے حاضر ہیں تساں دے پے یوٹیوب چینل وسے میلہ میں اشفاق ہوا میلہ 515 چک ضلع لیا پاک دوست گروپ میزبان بھائی ملک رضوان مراس جلال مراس اقبال مراس ساجد مراس استاد پنو ادریس لاہوری حضور بسیال یہ میزبان پارٹی اسی با مقابلہ پارٹی بیسٹ فرینڈ گروپ استاد مانی موچی کمر عباس ابرانا ماہر موسیٰ جتیال انہیں دو پارٹنر درمیان میلہ اسی تھوڑی دیر بعد 515 چک ضلع لیا حسنین دہر سیف خان نیازی احمد پور سیال ضلع جھنگ دان بھائی اسد خان کھیڑے دا سجاد کھیڑے دا ایرانی گھوڑا رنگ پورت دان بھائی جاز ابرانے دا پارٹی بیسٹ فرینڈ گروپ استاد مانی موچی حسنین دہر سیف خان نیازی بھائی کمر عباس میزبان پارٹی بھائی رضوان مراس عمران مراس جلال مراس پاک دوست کرو دان بھائی جھلا ملنگ رضوان مراس دا عمران مراس دا پاک دوست کرو میلے مالکان دان بھائی جلال مراس دا دان مسہوم آج دے میلے دا مدعی با مقابلہ دان بھائی جھتیال آلت مدعی اس کی دان جلال مراس دا عمران مراس جمیل پوڑے دا پارٹی مرتضی بوہا نازو مونڈے دا دان بھائی من ٹھار اقبال مراس عابد مراس اینڈ ساجد مراس صاحب دان بھائی من ٹھار پیڑتے حاضر پاک دوست کرو دان بھائی کبوترا بلال وٹو دا پارٹی مرتضی بوہا دان بھائی حضور پر سیال دا دان نیلا ضلع لیا 515 چک پاک دوست کرو میزبان پارٹی درمو دان بھائی نیلا حضور پر سیال دان مسہوم آج دے میلے دا مدعی ہے مقرر جوڑ دان مسہوم جلال مراس تا عمران مراس دان بھائی نیلا حضور بسیال اتنے دان بھائی لیاقت مونڈے دا آ گیا بھائی میلے دا پہلا جوڑ دان لیاقت مونڈے دا تلے بھائی دار دین پناہ تو بلال وٹو دا کبوترا آ گیا پارٹی مرتضی بوہا دان بھائی نئی مرائیں دا فیصل رہیں دا بیسٹ فرینڈ گروپ اینڈ استاد مانی موچی دان بھائی فریاد بھلر دا پارٹی بھائی مانی موچی دان بھائی حسنین دہر دا احمد پور سیال گروپ طوفان پارٹی استاد مانی موچی دان بھائی مور آمین اللہ کل ولی نبی دا اللہ آمین جتنی بھی تیری مخلوق آئی کھڑی ہے میرا اللہ سب خیر نال بنین لا الہ الا اللہ نعرہ حیدری استاد مانی موچی دستار بنے استاد مانی موچی برکت جھتیال دی دستار بنے تھے برکت جھتیال پیر سامل شاہ دی دستار بنے تھے پیر سامل حسنین دہر دی دستار بنے تھے حسنین دہر مور جان دے مالک استاد ادریس لاہوری دی دستار بنے تھے استاد ادریس لاہوری سرپرستی والا پاک دوست برکت جھتیال دی دستار بنے تھے برکت دی دستار بنے تھے استاد منہ بلوچ دا سار بنے تھے استاد منہ بلوچ ویلکم تھے گیا پیر محی الدین صاحب استاد منہ بلوچ چھوٹ ہو گئے تلے بلال وٹو دا اتنے لیاقت فہیم دا تلے سوار مرتضی بوہا اتنے سوار استاد اللہ بخش بھروانا تلے بلال وٹو دا اتنے لیاقت فہیم دا تلے سوار مرتضی بوہا اتنے سوار استاد اللہ بخش بھروانا جان بے لیاقت فہیم دا وین ہو گیا بھائی مبارک استاد جی پاپے دا جان بے لیاقت فہیم دا استاد اللہ بخش بھروانا کو مبارک بھائی لیاقت فہیم کو مبارک تلے جان بھائی نیاز پہلوان کلاسرے دا آ گیا بھائی میلے دا ہائی لیول جوڑ تلے جان بھائی نیاز پہلوان کلاسرے دا پاک دوست گروپ دے طرفوں
515 ਚੱਕ ਜ਼ਿਲ੍ਹਾ ਲਈਆ ਪਾਰਟੀ ਭਾਈ ਇਮਰਾਨ ਮੁਰਾਸ رضوان مراد جلال مراد ادریس لاہوری مکمل میزبان پارٹی طرف نام بھائی نیاز پہلوان کلاس کے مشہور نام بھائی کلاس کے علاق السلام علیکم بھائی لیاقت مونڈا پہلی جوگ ترا ڈان جیت کے تک مبارک ہوئے میں توری قوم بٹائی کھڑا میں لیاقت تھیم لیکن مونڈے نہ ڈان دے پاک مبارک ہوئے اوکے ہو گیا مہربانی شکریہ پاکستان زندہ باد اوتے ڈان بھائی نئی مرائندہ فیصل رائندہ بیسٹ فرینڈ گروپ پارٹی استاد مانی موچی کمر عباس ابرانا حسنین دہا کبوترا ہوتے آ گیا کبوترا رنگ پور سوار استاد مانی موچی استاد اسلم بھلر ریاض خان لشاری تو سالے سی ملے دے سال سی توارے ہوتے گال تواری ہکا ہونی چاہیے انشاءاللہ پوچھ دس کے باقی جڑی تو آخری ہونی میں بھی وہ آخری ہے شام کو ہمیں کوئی چھکڑی چیز تہرا بھی ہو ٹھیک ہے مہربانی تلے دان بھائی نیاز پہلوان کلاسرے دا اوتے دان بھائی نعیم ارائیں دا دان کبوترا فیصل ارائیں دا نعیم ارائیں دا تلے سوار نیاز پہلوان کلاسرا اوتے سوار استاد مانی موچی اوتے دان کبوترا تلے بھائی کلاسرے دان بھائی نیاز پہلوان کلاسرے دا کلاسرا واہ پہلوان واہ مبارکاں بھائی مکمل پاک دوست گروپ کو مبارکاں دان بھائی کلاسرے والے دا مبارکاں نیاز بھائی واہ پہلوان واہ میلے مالکہ مبارکاں مکمل پاک دوست گروپ کو مبارکاں رضوان مراد جلال مراد عمران مراد استاد ادریس استاد کنو مبارکاں بھائی کلاسرے والے دان علیکم بھائی نیاز پہلوان کلاسرا ساجد مراد سارے دوستوں کو دان نیاز پہلوان کلاسرا مبارکاں استاد ادریس مکمل پاک دوست گروپ کو مبارک تابعدار سے مہربانی اوتے دان بھائی رضوان مراد عمران مراد دان جھلا ملنگ پاک دوست گروپ دان بھائی جھلا ملنگ اوتے آ گیا بھائی ضلع لئیے تو پاک دوست گروپ دیتا پارٹی بھائی حضور ساجد مراد دان بھائی جھلا ملنگ تلے دان بھائی حسنین دہر دا احمد پور سیال ضلع جھنگ تو دان مور گروپ طوفان پارٹی استاد مانی موچ کمر عباس ابرا دان بھائی مور تلے آ گیا حسنین دہر دا دان بھائی مور میلے دا ہائی لیول جوڑ منگ مگا کے سڑی دا جوڑ لگ گیا تلے دان بھائی حسنین دہر دا احمد پور سیال ضلع جھنگ استاد مانی دی سوٹی دے تلے دان بھائی مور آ گیا دان بھائی فخر چوک منڈا دان راشد چانڈے دا دان بادل آ گیا بادل پیڑ دے حاضر سوار استاد منشی کپور چھوٹ ہو گئی تلے دان بھائی حسنین دہر دا مور اوتے دان بھائی جھلا ملنگ جلیج گیا دان بھائی مور آ گیا سوار استاد مانی موچی دان بھائی حسنین دہر دا مور آ گیا حسنین دہر دا چھوٹ کے سالسی ہونا باقی جو بھی سالسی ہونے لوگ دسیں دان حسنین دہر دا چھوٹ گئے سالسی آواز رضوان مراد دی دان کچے پکے ٹھیک ہیں دوہائیں کو پکا مل گیا میلے مالک بھائی رضوان مراد تلے دان حسنین دہر دائی گروپ طوفان پارٹی مانی موچی اوتے دان بھائی رضوان مراد دائی جھلا ملنگ دوہائیں کو پٹکے بدیج دان مور کو بھی پاک بدیج گئے مبارکہ صحیح مبارک بھائی حسنین کو مبارک السلام علیکم بھائی حسنین دہر استاد مانی بھائی کمر عباس بھائی صاحب دان مور جنتوں کو مبارکہ ہو گیا داند چھوٹ گیا رضوان مراد داند تے لگا کھڑا یوں آ کے تورے داند کو پگ بدھیے اوں آ کے داند جیت گیا
ٹھیک ہو گیا تو مبارک ہوئے سال سی رضوان آپ کر گیا اوکے ہو گیا صاحب مہربانی شکریہ سیف خان نیازی نو مبارک جی جی میاں جمعہ بھائی مجاہد جانگلا علی سگو تابعدار راتی 1 بجے ہی دان دان دن طوفان تابعدار سوار ساڈا استاد مانی ٹھیک ہو راتی 1 بجے ہی اساں حاضر مکمل طوفان گروپ کو مبارک مکمل طوفان گروپ نو مبارک اوکے ہو گیا استاد مانی تک مبارک اوکے ہو گیا مہربانی شکریہ پاکستان زندہ اتران بھائی جمیل پوڑے دا تلے نازو مونڈے دا پارٹی بھائی استاد مرتضی ابو تلے نازو مونڈے دا اتے جمیل پوڑے دا تلے نازو مونڈے دا اتے جمیل پوڑے دا تلے سوار استاد اللہ بخش بھروانا اتے سوار استاد مرتضی ابو تلے ڈان بھائی نازو مونڈے دا اتے پوڑے دا جان بھائی نازو مونڈے دا وین تھے گے مبارکہ استاد اللہ بخش بھروانا نازو مونڈے دا وین تھے گے مبارکہ بھائی نازو مونڈے جان بھائی مہر موسے جتیال دا پروانہ اور جادوگر بیسٹ فرینڈ گروپ پارٹی استاد مانی موچے جمانے بگلے تو ڈان بھائی مہر موسے جتیال دا تلے آگے مدعی ہاتھ دی گوشت بھائی مانی موچی کمر باس حسنین دہر تلے ڈان بھائی پروانہ عرف جادوگر ڈان بھائی 515 چاک ضلع لئیے تو جلال مراست عمران مراست ڈان بھائی معصوم آ گیا ڈان معصوم 515 چاک ضلع لیا میلے دا ہائی لیول جوڑ منگ مگا سڑی دا جوڑ اتنے ڈان معصوم تلے ڈان پروانہ عرف جادوگر اتنے پاک دوست کرو تلے بیسٹ فرینڈ کرو چھوٹو ہو گئے تلے ڈان بھائی ماہر موسے جتیال دا اتنے ڈان بھائی جلال مراس دا تلے ڈان پروانہ عرف جادوگر اتنے ڈان معصوم تلے سوار مانی موچی اتنے سوار ادریس لاہوری اتنے ڈان معصوم تلے ڈان پروانہ عرف جادوگر مدعی ہاتھ دی کشتی ڈان بھائی جتیال اللہ وین ہوگی بھائی مہر موسے جتیال دا پروانہ اور جادوگر وین ہو گیا مکمل بیسٹ فرینڈ گروپ کو مبارک استاد مانی موچی کو مبارک بس بھائی حسنین ڈار سیف خان نیازی مبارک مکمل جتیال برس نیازی کو مبارک مبارک استاد جی کمر بھائی مبارک استاد شریف ہے ساڈا بیرا سانو 15,000 دیندا ہے تے آدا فلانا کھینا ہے فلانا اے 20,000 صرف ڈار دے دان دا کرایہ تو 40 دے جڑے چنگے بھجن جولا اتنا گھوڑا اتنا مٹھا دا ہے کا کچھ چھوڑے ہی کرا سارے شوقین ساڈے ان پھرا ٹھیک ہے رضوان مراد ساڈا پھرا ہے تابعدار ہاں پہلا دان قسم اللہ دیے بڑے سونے چھٹن جان تے ڈھوک لیے نے ایسا کہ بندہ منہ سے چھتیال والے تے ہوسی جھنڈی والا اس استاد سوار جو پہلا ہے نا لاہوریا اپنی آواز تے چھوڑے دان پچھو میں چھوڑ دیتا ہوں کیا کیتا یار اینو گھرا تا گھرا اون وقت ماتے وی دی تھارے تری دے نا آدان چھتیال والے تے بولے والے پیٹ تے منہ گال تک ہائے ہائے مبارک ہو گیا تو مبارک الطاف جتیال مبارک اوکے ہو گیا پاکستان چلو چلو بھائی جتیال نے چڑھی بھائی بھائی جتیال نے چڑھی السلام علیکم استاد مانی موچی بھائی
الطاف جتیال بھائی کمر سارے دوستوں کو دان جادوگر اور پروانے جیتن مبارک تابعدار اوکے ہو گیا مکمل بیسٹ فرینڈ گروپ کو مبارک بھائی حسنین بھائی سیف خان نیازی کو مبارک جاوید خان پٹھان کو مبارک ہو گیا خان صفدر خان کو مبارک اوکے ہو گیا صاحب مہربانی شکریہ پاکستان زندہ تلے بھائی سجاد کھیڑے دا اسد کھیڑے دا ڈان بھائی ایرانی گھوڑا آ گیا ڈان ایرانی گھوڑا تلے آ گیا بیسٹ فرینڈ گروپ پارٹی استاد مانی موچی بھائی عابد مراستا اقبال مراستا ساجد مراستا ڈان من ٹھار آ گیا پاک دوست گروپ پارٹی بھائی رضوان مراس عمران مراس جلال مراس السلام علیکم بھائی محمد علی اور ممو سیال استاد شوکت سارے دوستوں کو ویلکم تھی گیا میلے تے آئے میلہ میں تھوڑا جا غلط ہو گیا ایک دو جوڑ کچے پکے ہو گئے اللہ خیر کرے سی انشاءاللہ اوکے ہو گیا صاحب مہربانی ممو صاحب اوکے پاکستان زندہ باد ڈان بھائی من ٹھار کچا ہو گیا ڈان من ٹھار ڈان بھائی ایرانی گھوڑا کچا ہو گیا چھوٹ ہو گئے تلے ڈان بھائی اسد کھیڑے دا سجاد کھیڑے دا ڈان ایرانی گھوڑا اتنے ڈان بھائی ساجد مراس دا اقبال مراس دا عابد مراس ڈان من ٹھار تلے سوار مانی موچی اتنے سوار استاد منا بلوچ تلے ایرانی گھوڑا اتنے ڈان بھائی من ٹھار اتنے سوار منا بلوچ تلے سوار استاد مانی موچی ڈان بھائی من ٹھار استاد منا بلوچ کو مبارک پھرن والے دان ہیں ایک دم شوق دے بھجنا میرے زیادہ پھرن والے ٹھیک ہے استاد مانیا تو اگلی دفعہ سنبھل کے آویں تیرے چھتیال والے کو میں ڈھائے ساں ایک تو الگ نہ سمجھے پہ چھوک والے کرن تائے واہ منا بلوچ او طوفان تیرے تے چھٹ کے ٹوٹا تے اپنے کوے ڈٹ کے ٹوٹا او اگے تینوں کیلو ڈھا گیا بیٹھا بڑے تے ڈھا گیا چپ یار کھلو کیوں ڈھا او مراد ٹوڑی گئی اسا او بدلانے ہڑ جبندے اے میاں منا اعلان کیتی کھلوتا ہے جتیال والے نوں جنے مانی تو سنبھل کے آویں تا واری تیرے گھر گیا دو واری اتھاں گیا اس لے تیری غیرت کیتھا آئی تے رات تے ڈھالا کڈنے تے رات گلاں ہر کن ایتھے آندیاں تے تا واری تیرے کو اتھاں گیا چنگے چنگے لائے دو واری گھر گیا اے سنا ہاں دل کری غیرت تو بھی تے لڈی جاویں ہر یاد کری تیرے کو غیرت تو بھی تے لڈی جاویں چپ چپ تیرے دی غیرت کرایہ مانگ دان دی ڈیڑھ ڈیڑھ ڈانگ پوچھ بنا چونا میرا نام تریجے ضلع دے کھڑے تھے چپ رہا بھائی میں بھجے کھڑا 3-4 سال تو سیکھے بڑے دیاں میں بچیاں اے دیاں گائیں اے دے میں کٹے بچے میں ہن مننے پچھلا گھر دا ہاں نے تو ڈیٹ دے اے کی سجی غیرت ہوے غیرت کر سارے مراد آباد ٹھٹے سیال نواز میرے گھر مینوں ڈاواں تے چیک تے مل اچھا پے مانیا دی غیرت کرایہ دے میں آندا بل گھینے لگا ہوے مونن نواز غیرت کرے میرے نال کھیڈے مینوں ڈاواں تے گھر آونا یار گل سن میں تے گوادا ڈیٹ دے تے گڈھاواں ڈیٹ دے السلام علیکم بھائی ساجد مراس پیر محی الدین شاہ بھائی اجاز ڈان من ٹھار جیتن یا مبارکاں بھائی عرفان بھلر کو مبارکاں آپ رنگ پور بھائی عرفان کو تابعدار سے تابعدار چاچا اقبال مبارک ہو بھی استاد اللہ بخش کو مبارک اوکے ہو گیا صاحب مہربانی پاکستان زندہ باد راشد چانڈیلا ڈان بادل آ گیا فخر چوک منڈا ڈان بادل پاک دو کل ڈان بادل ہوتے بھائی مانی موچی زور لا کے ڈان استاد مانی موچی تک چل
بھائی فریاد بھلر دا آ گیا بھائی رنگ پور تو فریاد بھلر دا پارٹی مانی موچی بیسٹ فرینڈ گروپ کمر عباس ابران اتران فریاد بھلر دا علیکم استاد منا بھائی بلال بھائی اقبال ساجد مراس پیر محی الدین شاہ بھائی ندیم سہو ڈاند من ٹھار جن تو مبارکاں اے ڈبل پٹی جن تو مبارکاں تھی گیا ٹھیک ہو گیا اوکے ہو گیا اے نواں استاد سوار اج بیٹھے استاد منا بلوچ استاد منے دی چھوٹی تلے ڈان ٹھیک بیٹھ بھائی میں اپنا دان دے میں بھجونا استاد منے کا میں کہ ادھی رات دان کھڑی استاد پیر کو آگ بھجواون واسطے کہ ڈان ہی تیرا ہے پیر دا دان میری گال 20 تاریخ کو ساڈا میلہ انشاءاللہ تعالی اسا او بھجا کے نو ٹھیک جڑے دان دی تو استاد مانی چا کے آندا کھڑے ٹھیک ہے اللہ لے پارو خیر جوڑا جو ایسا ہی دے کولو ٹھیک ہو گیا دان جوڑا جو سمجھ چاندے والا لاجپال والا ٹھیک ہے جوڑا میں تا اپنی چھوٹی دا اپنے کرایے تے چاس ٹھیک ہو ٹھیک ہے مانی کو سدے سا ایں تھولن بنے کھڑے پاگل شام کو دیہاڑی بندا گھر لگا ویندے میں دیکھا کیویں ویندے اوکے ہو گیا صاحب ٹھیک ہے مہربانی 20 تاریخ کو تو میں ویندا اتھائی پیاں توڑی دے گھر ٹھیک ہے بعد جمل بات اوکے ہو گیا صاحب باقی گال بھائی یہ ویڈیو شام کو چڑھاونی ضرور ہے دان دی لاونے جھتیال والا تلے یہ حقل لے اتے دان میں دو شو کی تنی کو بھاویں دان پوچھ بنا بارو لے سا بھاویں ٹار دان لے سا اوکے ہو گیا صاحب او صحیح میری مرضی ہوتی پیڑے مہربانی بھائی ماجد کو مبارک اوکے ہو گیا رانا ماجد اوکے بھائی مجاہد جانگلے کو مبارک پاکستان زندہ باد بھائی اجاز کو مبارک ٹھیک ہو گیا اجاز بھائی اوکے ہو گیا مہربانی شکریہ پاکستان زندہ چھوٹو ہو گئے تلے دان بھائی راشد چانجہ دا دان بادل اتے دان بھائی فریاد بھلر دا تلے سوار استاد منشی کپول اتے سوار استاد مانی موچی تلے دان بادل اتے دان بھائی فریاد بھلر دا تلے سوار استاد منشی کپول اتے سوار استاد مانی موچی لڑائی دان بھائی تلے دان بادل اتے دان بھائی فریاد بھلر دا لڑائی لڑائی تھا یہ ڈان بادل تے ڈان فریاد بھلر والے دی جو بھی سالسی فیصلہ آنے تو کو دسن ہے جو بھی سالسی فیصلہ آنے تو کو دسن رضوان بوت سال سے پیر بنا دی دیندا دان پہلا پٹ پہلا پٹکا ڈان چانٹی والے دا دوجا فریاد بھلر والے دا یہ سالسی آواز تسا اپنے بڑے دن انتظار کرو حکم کرو بھائی چانڈے بیادری کو مکمل پاک دوست گروپ کو ڈان بادل جا مبارکاں میری گال سنو جیڑا سالس نہیں ہوندا اسلم بھلر سالے صحیح تے رضوان مراس آ کے سال سکی دیے اسلم بھلر پہلے سال سکی تھی وہاں کے برابر وال رضوان مراس آ گئے وہاں کے پہلا پٹکا میں بادل لان کو بندہ بھی دو جاؤ کو بندہ بھی اے ہن سال سے اے تھی گیا شام کو ویڈیو آوے سی ہر دوست دیکھ گئی سی شیشہ اپنا دیکھ گئی سی تے پیچھے آپ سکرین شاٹ مرے سن بیٹھے اوکے ہو گیا سارے والوں تو آپ کو مبارکاں ٹھیک ہو گیا اوکے ہو گیا مہربانی پاکستان ٹھیک ہے چلا مبارک ہو گیا استاد مانی استاد منا بھائی کمر عباس مکمل بیسٹ فرینڈ گروپ کو ڈان فریاد بھلر علیہ سالسی آواز اسلام کی تھی برابر ساڈی بیسٹ فرینڈ کوئی نہیں آزاد گروپ جیڑا بھرا ساڈے سی ہاتھ آزاد گروپ کو مبارکاں جی جی مانی نال بنیا میرا میلہ ٹھیک ہے جوانے بنگلے آج میرے کولا چھی دان ایویں جی ہاں کسے دان ساڈے دان لاگ گیا ٹار دان تے جتیال والا دان نو سوک سیت رہے دکھ سوک کوئی نہ بنے اوکے ہو گیا دان جو ہیں پیا البتہ کو دان دکھ سوک بنے میں دان ٹار دان لے بی جو ایسا اوکے ہو گیا ٹھیک ہے استاد جی استاد تو سو دان جھتیال لے جوسی تاک تو سا ویسو ہاں اے اگر جھتیال نہ جوسی تو تواڈا میں پہلے دس دے سی ٹھیک ہے یا شکین بیرا ایسا میلے در بناونا نہیں اوکے ایسا میلہ بناونا چھوٹا بھی ہے البتہ راہ سلوک کرن بھائی چارے نا میں دان چونن دو ٹھیک ہے ٹار دان نہیں میرا دل کرے سی تے میں دان بادل باہر لا سکدا وہ ایک بیک ڈاس گن سو او میں اتھائی موقع دے گوا سا میرا اے بکھلا اوکے ہو گیا نہ میرا حسینی دان جوڑے نہ بادل جوڑے نہ ٹارزن جوڑے تے نہ لنڈی پوچھ پانچ نہیں لکھدا میرا کھا لو میرا نام تو پانچ نہیں یار سردار صاحب کان پٹھان والے دا جوڑ دے
ए आ भाई भाई 2000 बात ओए आंदा पिया तेरा पठान वाला अल्लाह खैर के राती पता लग वैसी हूं मेरे यार तू उस्ताद मानी ते उस्ताद मुन्ना थोड़ा एक मेला बन गया वो मेला कडाने बन वैसे साजी 20 तारीख नु पेज जो पहले कर पहले जमाने बंगले दे 20 तारीख को इंशाल्लाह कमो पेशी थी सकदी है बन्ने भाई ने साडे पे जग शुक्ला है पिया असां असां नहीं जा सकते 20 तारीख को इंशाल्लाह छी डालो ना मेला उसी उस्ताद मुन्ना वैसी उथे त्राए अंदरो तू जो से त्राए 12 जो ठीक हो गया ओके हो गया साहब डांस छतियाल वाला वे जो से तू बिल्कुल जो ऐसा इंशाल्लाह दान तो बात मन चंगा दे चंगा देसी इंशाल्लाह दसाई देसी अगर मैं घर जो मतलब एक तू ओ यार साडा कोई बात नहीं ओके ओके डांस सैफ खान वाला जो हसनैन डाल हसनैन जतियाल दे जो ओके हो गया ओके ए दुआ खैर हो गई सारी आप पता जी बने सवाल लेते गेल तो दान चाल आवे 16 लाई आवे 5000 फालतू किराया दे ओके हो गया ओके नारा हैदरी चुप दिते गेल दा मैं हिक कहना पे था ए अपनी छोटी ते 6 वहे सी मैं अपनी छोटी ते मैं दिते गेल दा भाई चला दे मैं तैनू ढई जावे तो भी साथ के ओके हो गया भाई फरियाद तक मुबारक हो ओके मेहरबानी शुक्रिया ओके पाकिस्तान जिंदाबाद